سردار منظور خان، کیا مسئلہ ہے آپ کے ساتھ؟ یہ کل جو پٹواری آئے تھے زمینوں کے متعلق، کچھ بتا سکتے ہو سر؟ سارے دے سارے زمین خاجگان صاحب آ ویچی پین، جتنے زمین آئے تھے وک گئے نا، سارے خاجگان صاحب ویچی پین، خواجہ باشو صاحب، خواجہ یونس صاحب، خواجہ مطلب صاحب، سارے خاجے دے کاغذات ہیں، انہیں دے سٹام ہیں، تو پہلے بچیندے رہ گئے ہیں، تو ان کنے بعد جنن غریبان کے جا گئے تھا، ان کنے بعد ہونے علاقہ سرکاری تھی گئے، اگر سرکار دائی سارا کوئی سرکار نال کوئی ایسا جنگ نہیں سے کر سکتے ہیں، سارا ہکی ریکویسٹ ہے، اگر یہ واقعی جا سرکاری ہے، تو یہ پکڑو جرے سٹام ہیں دیتی پہن، یہ طرح کو سارے سٹام موجود ہیں، سٹام ہیں سارے، حالی بیوی ہیں، 14 کنال دا، خالد خان کھانٹی کو خواجہ باشو صاحب سٹام دیتی پہ این سستی وستی دا 14 کنال دے تو سارے 14 چڑھ گئے جی ہاں سارے دے سارے گورنمنٹ دے مالکیت تے چاندے پہ اگر گورنمنٹ دے مالکیت تے چن خواجہ صاحب بہن کنے گورنمنٹ ساکو معاوضہ گنا دے وے اساں لکھیں دے حساب نال کوئی اپنا مال ڈنگر ویچی پہ کوئی اپنا زمین ویچ کے دے کوئی اپنا ایو جو بندے ساڈے وچ ہن جڑے گھر والی دے زیورات میں قسم چا کے نہ ایک ملک گھر والی دے زیورات ویچ کے ان کے پلاٹ گدے ہر کوئی غریب انہیں وچ ہن تو کو رقبہ انہیں خواجیاں دیونے انہاں ساکو خاج صاحبان انان کے رقبہ دے دیتے کہ کلیئر رقبہ ہی چاہے بلو جعفر کی دی پائے چاہے خالد خان کھانٹک ویچی پائے چاہے آفتاب پولیس والا ویچی پائے گدی پائے سارے سٹاما خاجگان دین ادو نظر پھراؤ یہ جتنا زمین کاش تھی گئے سارے دے سارے خاجے دے مزیورات کاش کیتے ہیں وہ زمین خاجے دے کوئی اندے وچ ایک بزدار ایک فٹ نہیں کیتا پرسوں میں ٹوبے چامی ہن تو کو کیا کوئی خاجگان کوئی گل پرسوں ٹوبے چامی اے اللہ دی ذات بہتر جان دے کہڑے خاج صاحب دا فون آ گیا وہ کہ ٹوبڑیوں کو بچاؤ کیونکہ ٹوبڑی خاج صاحب ان دے ووٹر سپورٹر ہیں جرے بالے دا کرکٹ گراؤنڈ 4 سال کنے پائے تھیا مالک کو پتہ ہی کہ جا سرکاری